بھئی سارا سال گناہواں وچ نبھ گیا ہے، لوکو کر مہمان دا سنگ لؤ۔ سارا سال گناہواں وچ نبھ گیا ہے، لوکو کر مہمان دا سنگ لؤ۔ کر یاد خدا نوں سجدیاں وچ، روح وقت قلیل اے رنگ لؤ۔ ڈھڈوں میل نوں عاطر دور کرو، کر نال شیطان دے جنگ لؤ۔ متاں وت رمضان نصیب نہ ہووے، اللہ پاک توں معافیاں منگ لؤ۔ غفلت دی نیند اچ سہنگیاں دا احساس جگاون آندا ہے۔ غفلت دی نیند اچ سہنگیاں دا احساس جگاون آندا ہے۔ بکھ پیاس اے کے شے وسدیاں نوں، گل یاد دیواون آندا ہے۔ دنیاوی لذت دے نشیاں نوں اے یار چھڑاون آندا ہے۔ رمضان شریف دا بدر مہینہ ساتھے کرم کماون آندا ہے۔ ہک واری مڑ الحمدللہ سانوں ملیا ماہ رمضان اے۔ ہک واری مڑ الحمدللہ سانوں ملیا ماہ رمضان اے۔ احترام دی رب توفیق دیوے، ساڈے کول جو اے مہمان اے۔ پنج وقت نماز ادا کریے، صبح شام پڑھاں قرآن اے۔ ہو سکدا ہے امجد کر چھوڑے، ساڈی بخشش رب رحمان اے۔